میرے پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے میری امت دے اندر بدکاری عام ہو جائے گی تے اللہ پاک پھر انہاں نوں سزا کی دے گا۔ آپ دیکھنے جو کدھر سزا ساڑھے اندر موجود تے نہیں، میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے اللہ انہاں نوں ایسیاں بیماریاں لگا دے گا جڑیاں بیماریاں دی سمجھ نہ انہاں دے آبا و اجداد نوں آئے گی، جڑیاں بیماریاں نہ انہاں دے بڑیاں بڑیاں نے ویکھیاں ہون گیاں، نہ حکیماں طبیباں نوں نہ بیماریاں دی سمجھ آئے گی۔ شوگر پہلا تے نہیں سی ہن کتھوں آ گئی ہے، دما پہلا تے نہیں سی ہن کتھوں آ گیا ہے، بڑیاں بڑیاں بیماریاں تے بڑے بڑے جناب ہسپتال اندر بورڈ لگے نے تے ڈاکٹر کہندے نے اے وی بیماری با علاج، اے وی بیماری لا علاج، اے وی بیماری لا علاج۔ اے میڈیکل رپورٹا ڈاکٹر کے جناب رکھی کھڑا ہے تے کہندا ڈاکٹر جی تانوں رب دا واسطہ جے میرے کولوں لاکھ کروڑ لے لو پر میری جان بچنی چاہیے تے عرشاں تو آواز آندیاں او نمک راما جن نے جا کے ترلے ڈاکٹر دے پیا کرنا میں اینے ترلے تہجد ویلے اٹھ کے میرے کر لے، میں تینوں بیماریاں تمہیں شفا دے دواں تے میں تیرے سارے گناہ بھی معاف کر دواں۔ ایسے گندے بندے بھی موجود نے جنہاں رمضان دے اندر بھی اپنے دامن نو پاک نہیں رکھیا، دامن نو داغدار کرتا ہے۔ پھر تین قسم دیاں بیماریاں فرمایا زانی تے بے حیا گندیاں عورتاں گندیاں بندیاں نو اللہ تین سزاواں دیندا ہے۔ میرے پیغمبر فرماندے نے اللہ بے حیا بندے دے چہرے دا نور ہی چک لیندا ہے۔ اور جیڑا بندہ کسے دی عزت دا جنازہ کردہ ہے اللہ پاک اس بندے دے چہرے دا نور ہی چک لیندا ہے، اللہ چہرے دی معصومیت ختم کر دیندا ہے۔ اور جناب دوسرے نمبر تے میرے پیغمبر فرماندے نے اللہ پاک انہاں نوں پیٹ دیاں بیماریاں اندر مبتلا کر دیندا ہے۔ اور میرے پیغمبر فرماندے نے جدوں بے حیا بندہ دنیا تو جاندا ہے وہ دنیا تو کنگال ہو کے جاندا ہے، دنیا تو جاندا ہے تے دنیا تو جناب غربت دا پھنڈیا دنیا تو چلا جاندا ہے۔ میرے پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ چاندے کو پشین گویاں میرے محبوب نے اپنی زبان